عمر امیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر علی دا وی پیر عمر دے نام تو ڈر دن کفر تے کل ذاتا بہادر کی آواز گونجے گی ہاتھ بلند عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر امیر روشن ضمیر عمر امیر روشن ضمیر عمر تے لوگ پیر علی دا وی پیر عمر تے لوگ پیر علی دا وی پیر علی دا وی پیر عمر دے نام دا نام کفر تے بھاری بہادرو سیدہ پاک اماں عائشہ کے روحانی بیٹو او عمر دے نام دا نام کفر تے بھاری عمر مجان سنان دی خلقت ساری ہے عمر مجان سنان دی خلقت ساری ہے او عمر نو نہیں پہچانے کالیا کھنڈراتا بجلی والی آواز میں بولیں گے عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا عمر عمر ہے عمر عمر دیا باتا او پتر حلالی ماں دے جانا فدا کر دل تو نے کیا سمجھا ہے کہ عمر کا نام لینا آسان ہے کڑی شرطیں لگائی ہیں رب نے موٹی موٹی شرط اہم شرط بتا دیتا ہوں عمر کا نام لینے کے لیے اماں جی کا نیک ہونا اور ابا صحیح کا ایک ہونا ضروری ہے شرط کروں گا او پتر حلالی ماں وندے جانا فدا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے عمر دا سونیاں نسلاں والے حیا کر دے عمر دا سونیاں نسلاں والے حیا کر دل چوڑے آپ دا سامن اپنی اوقاتا بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ اگر آپ نہ بیٹھے تو ہم کھڑے ہو جائیں گے عرض کروں گا او پتر حلالی ماں جانا فدا کر دے عمر دا سونیاں نسلاں والے حیا کر دے عمر دا چنگیاں نسلاں والے حیا کر دے